واہ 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 کیا بات ہے جی نہیں جی نہیں اگر تو سب واقعی میں کو ہیلپ کرن چاہ رہے تو میرے نال مر پڑھن چاہ رہے تو یہ جملے پڑھواؤں تو میں اپنے حضور کا میلاد شروع کرا اگر تو ساڈا ارادہ ہوے تو میرے نال پڑھن چاہ رہے تو ہاتھ نال کری دے کیا کو سبحان اللہ
حسان سمندر ہے جنہ کی گا نا سارا نبی ڈاڑا سونا ہے اتنی اوچی آگے سبحان جتنی نبی کو سونا سمندے اتنی گاج کے آگے ذرا سبحان جتنی نبی نال پیارے اتنی سینہ دا زور لا کے آگے سبحان مولا جرے ٹھٹے بیٹھنا جے بارہ دی رات رات بعد چمکے زہرا دے بابے دا دیدار انہاں نو عطا گھر با عرض پیا کرے دا کیڑا مفتی صاحب توجہ کرنی ہے اشرف الانبیاء افضل الانبیاء دی ذات مقدس منور منبر دے کرونا ہا درود و سلام بعد درود و سلام دے محفل میلاد دی تے مجمع نبی دے غلاماں دا سبحان اللہ تھوڑی جلی تھی گئی ہے سبحان اللہ جی سبحان اللہ تے ٹیکس نہیں لگدا او آکھیاں سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ٹیکس پچائی ودے نے ہیں حضور دے میلاد دا مجمع حضور دے غلاماں دا مجمع حضور دے نوکراں دا مجمع سبحان اللہ اور نبی دے عاشقاں دے سجناں دا مجمع سبحان اللہ حضور دا میلاد سن سو انشاءاللہ ذوق آسے ہن میں کو لگدا اے میں پے اینے اپا لو چار گھنٹے جنوں پے تے بیٹھے رہ سو میں نہ سبحان اللہ لیکن تو پتہ ہی کہنا لگ سی اپا کرنے ایک گھنٹہ بیان جنے جو 18 منٹ تھی گئے تے باقی سبحان اللہ 40 منٹ رہ گئے 40 منٹ پتہ ہی کہنا لگ سی میں اے موقع میں سے جڑا عاشق ہے نا عاشق اوندا دل نہیں کدی رجدا باویں سناو گھنٹا تے باویں سناو 5 گھنٹے تے باویں کو سناو 10 گھنٹے سبحان اللہ الناس رب دا قران اللہ فرمیندے اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تليت عليهم اياته زادتهم ایمانا جڑا ایمان لائے ایدو قران پہ پڑھیندا ہوندے اڈوں دے ایمان دی اضافہ پیا تھیندا ہوندے جڑا اسے بے ایمان کھٹو
حضور دا ذکر کرو متھے چ وٹ پیٹ چ گھپ سینے وچ مروڑ ہیں طبیعت نے خراب طبیعت میں ڈاڑھی نہ سال تھی ونجے چاہ دے کھوکھے تے باوے تے 5 گھنٹے گزار چھوڑے ہیں فلم تے ڈرامے وچ باوے تے 5 گھنٹے جوان گزار چھوڑے موبائل دے چاوے ساری ساری رات سوشل میڈیا دے تے غلاظت دے تے گزار چھوڑے جنے ای محفل چاوے کہیں ویلے موبائل دیکھے کہیں ویلے مٹی تلے کھتارے کہیں ویلے کیا کرے کہیں ویلے کیا کرے او کو آرام کہنا سے جڑا حضور دا غلام تے نوکر بیٹھے بھاویں ادھی رات دا ویلا ہووے تے بھاویں ڈی پیا تھیندا ہووے جتنا دیر حضور دا ذکر تھیندا رہے ونجے اون ایمان وچ اضافہ تھیندا رہے آپ نہیں حضور دا میلاد صرف کرنے پے پتا کو بھی اپنی بستی کرنی پی اپنے علاقے والے قبلہ مفتی صاحب نے کہ حضور دے میلاد دی محفل سجئیے بس اج تے نہ پر نہیں او صرف ایک روایت تو جلدی جلدی سناواں اون دے بعد تو کو سونا سونا حضور دا میلاد سناواں کیونکہ اج احمد علی رات ہے تے بی بی آمنہ پاک فرمیندی او کدی تو کو مفتی سنے سن کدی کون سنے سے کدی کون سنے سے خود اماں نے حضور دا میلاد بیان کر کر کے دیکھ دے بولے ساجے سبحان اللہ لیکن پر پنچایت باہر بندے بیٹھے ہوتے جرا بندہ ماں دی گال ٹھکرا دے اللہ جرا بندہ اما دی گال ٹھکرا دے کھاتے آوال دیکھو آج اما آمنا دا ملاد سناوا کہ او کیویں بیان کیتے سی حضور دا دیکھو نا سی ابو بکر عین انہوں نے بعد سنیا عمر عین انہوں نے بعد حضور دا ملاد سنیا عثمان عین انہوں نے بعد سنیا مولا علی سارے صحابہ بعد سنتے رہ گئے انہوں نے ابو دسیا انہوں نے اگا دسیا انہوں نے اگا دسیا تے ہوں اے جڑے مناظر عین اج 12 ربیع الاول دی رات بی بی آمنا پاک فرمیندی میں اپنے بہڑے وچ بیٹھی ہاں تے میں کیا کیا مناظر ڈٹھے او تو کو میں دساون چاہندی ہاں کہ رب نے سارے محمد دا کمال کیا بنایا ہے جانور خوش سبحان اللہ درندے خوش سبحان اللہ درخت خوش سبحان اللہ دریا خوش سبحان اللہ ندی نالے خوش سبحان اللہ اچھا صرف خوش کہنا ہاں خوش تھی تے چپ کر تے خوش تھی تے کھڑے رہ گئے نہیں ایک دوجے کو مبارک بادی پہ دیندے ہن کیا پہ آدے ہن اے کچھ پہ آدے ہن مرت وحش الشرق الى وحش الغرب بالبشارات حجت اللہ علی العالمین عربی دے اندر کتاب ہے تے انہوں نے لکھا مشرق والے پرندے مغرب والے کو تے مغرب والے مشرق والے کو مبارک بادی پہ دیندے ہن او پرندو تو کو مبارکہ ہو ان آمنہ دے جانی دی آمد ہو گئی ہے کیا وَكَذَلِكَ أَهْلُ الْبِحَارِ يُبَشِّرُ بَعْدُهُمْ بَعْدًا سمندر دے اندر رہن والے مچھلیاں دے پونگا جو ہونا سمندر دے اندر رہن والے مچھلیاں دے پونگا او بھی ایک دوجہ کو مبارک بادی پہ لیندن او مچھلیاں تاکو مبارکہ ہوں من عبداللہ دے چاند دی آمد ہو گئی ہے آمنا دے چاند دی آمد ہو گئی ہے اچھا انہی تھا آپتے بیٹھے سے کوئی بیگانہ کہنی بیٹھا انہی آپتے میں تو کو پوچھ سکتا ذرا تو سا دساؤں ہاں مشرق والے پرندے کو کیوے خبر لگ گئی ہے آمنا دے بہڑے دے وچ محمد دی آمد تھی گئی ہے سوچان دی گال ہے نا سی ہن پرندے ہن جانور ہن درندے قبیلی چھوٹی قبیلی جو ہے نا قبیلی ہوں کو پتہ لگ گئے مشرق دے اندر آج مکے دی دھرتی دے ہوتے تھے آمنا دے بہڑے دے وچ من موہن محمد دی آمد تھی گئی ہے مغرب والے پرندے کو چلو اے تا ولائی زمین دے اوتے ہن نا سی سمندراں دے تہواں دے اندر جڑا مچھلاں تے پونگا ہن نا او وی قران حدیث علماء نے لکھا حضرت کعب بن احبار کنے اے روایت حضرت کعب احبار اور انہاں نے حضرت عباس کنے روایت نقل کیتی ہے ہوں جہارے اے ذرا دسا کہ سمندر دے مچھلاں کو کیویں خبر لگ گئی ہے اگر تو ادی سمندراں دے مچھلاں کو خبر لگ گئی ہے پرندیاں کو خبر لگ گئی ہے جڑے جنگل دے اندر جانور تے درندے رہن جان انہاں کو خبر لگ گئی ہے ولتے کو مننا پوسے جس محمد دی آمد دے صدقے رب نے انہیں جانوراں کو اتنا علم عطا فرمائے تو اس محمد علم دا کیا کمال تے کیا شان ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفی ذکر مصطفی مقام مصطفی
اور ونداء فی الارض ونداء فی السماء آسمانا وچ آوازاں ہن ستے آسمانا وچ ستے زمینا وچ آوازاں ہن یہ اج دی رات آندی پئی ہی رات کیا آوازاں ہن اے آوازاں پئی ہن ان ابشرو ان ابشرو او آسمان والو زمین والو اج تا بڑی برکت والی رات وے اج 12 نبی الاول دی رات وے تے اج ایک نو جے کو جتنا تساں مبارکاں دے سکدے وے اج جتنی دے سکدے وے گج وج کے حضور دی آمد دے تے مبارکاں دے چھوڑ سبحان اللہ اے آوازاں پیا جاں ہن بی بی آمنہ دے الفاظ سن سو بی بی آمنہ فرمیندی ہے فقالت آمینۃ وجدته جاسیا علی رکبتیہ ینظر الی السماء ثم قبض قبضۃ من الارض واهو ساجدا بی بی آمنہ پاک فرمیندی ہے لوگو جرے ویلے کملی والے محمد دی آمد تھئی ہے نا تیرا میرا بال پیدا تھی وے آمن سے تی چیخو پکار ہوندی ہے دھار دھار ہوندی ہے لیکن آمنا فرمیندی ہے جرے ویلے من موہنے محمد دی آمد تھئی ہے نا پوری کائنات دے سردار محمد دی جلوہ گری تھئی ہے نا بل ہو جا کیا ہے آمن سے تی کملی والے محمد نے رکوع کیتے سجدہ کیتے ول سجدہ کرتے کچھ جملے لین بی بی آمنا فرمیندی ہے میں جو کان لاتے نا حضور اے پیا دے ہن رب حبل امتی رب حبل امتی او میرا پروردگار مولا اوتے راہ دے اندر میرے غلام رہ دے حسین میں محمد کو دیکھا نہ ہو سے 1400 سال بعد میں محمد دا ذکر جو سن سے نہ بار ہر پیلا بار شریف دی رات کو تھر تھر کے سبحان اللہ بھی آدے بیٹھے ہو سے گج گج کی آواز آوی دے بیٹھے ہو سب دے بیٹھے ہو بی بی آمنہ پاک ہو ڈھیک سارے آئی میں روایت ہے تو آپ کو تقریبا تو سو کن سنا لے سکتا لیکن کوئی تھوڑی جی طبیعت جی ڈھیلی تھلی پہ تھوڑا دل لگا پے کے سورا آواز ہوئی میں نہ کہ اللہ اکبر سبحان اللہ ٹھیک ٹھیک تو سمجھ ذوق نہ لاکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تورے کو نقدی ملدی ہے ہیں گج کے آکھو سبحان اللہ سبحان اللہ او ہن میلاد دا شروع کرے سبحان اللہ بی بی ام اج کیا وارہ سبحان اج کیا وارے اتفاق دیکھو بی بی آمنہ پاک فرمیندی ہے میرا نکاح حضرت عبداللہ پاک دے نال جمعہ دی رات ہو تھے پوچھو قبلہ مفتی صاحب کریں کیا فرمیندی ہے میرا جیرا نکاح ہے جمعہ دی رات کو ہو جائے اور حضرت آدم پیغمبر تو گھنتے حضرت عیسیٰ پیغمبر تک اور تیرے میرے نبی دی ذات تک جتنی پیغمبر این جتنی نبی این جتنی رسول این ابے دی سلب تو گھنتے اما دی پشت تک وہ ہمیشہ جمعہ دی رات کو آندے رہ گئے اور بی بی آمنہ پاک فرمے دیئے اللہ رب العزت نے جنر میں کوئی من موہنا محمد دیتے نا تو میری بطن دے اندر یہ بھی جمعہ دی رات کو آجائے کیا نما اراد اللہ تعالی خلق محمد فی بطن امہ آمنہ لیلۃ رجب وکانت لیلۃ جمعہ بی بی آمنہ پاک فرمے دیے عبداللہ دی پیشانی دے وچ جڑا نور لاٹا مرندا ہے نا وہ منتقل ہو کے جڑا میری پیشانی دے اندر ہے وہ بھی رات ہمیشہ جمعہ دی آئی پئی اچھا اپا یہ تھوڑا جہا سوال اٹھا سکتے ہیں مولا ہفتہ تیرا وارے اتوار سوار منگل بدھ سارے وار تیرے جمعہ دی رات دے نال تے کو ڈاڈھا پی آ رہے اللہ فرماندے ہاں ہاں ہفتہ وی ساڈا ہے اتوار ساڈا ہے سوار منگل بدھ اے وار یکے ساڈے ہیں لیکن جمعہ وی سا کو ڈاڈھا پی آ رہے تے جمعہ دی رات وی سا کو ڈاڈھی پی آ رہے تے جڑا ایمان والا ہو سن او کو وی جمعہ دی رات دے نال چیر گیا نہ ہو سے او کو وی جمعہ دی رات دے نال پیار ہو سے کیونکہ سارے پیغمبر اپے دے سرب تو اما دی پشت تک جمعہ دی رات میدا نکاح حضرت عبداللہ پاک دے نال کرن ہویا جمعہ دی رات کو تے میں اینے خمیس دی فجر کو گھڑا چا تے گئیاں پانی بھرن واسطے پانی بھرن واسطے میں کو محنت کرنی پئی ہے مشقتا اٹھاونا پین سفر کرنا پیا ہے بل شام کو جو واپس آئی ہاں میرے عبداللہ دے نال نکاح ہو گیا ہے رات نو جڑی اج رات گزر دی پئی ہے جمعہ دی رات نو حضرت عبداللہ دے اپنا فرض محبت پورا کیتے ول جو فجر تھئی ہے جمعہ دی میں ایں کھڑا جو چاوڑ پیا میں کو کیا مناظر سامنے آئیں تے میں ڈٹھے ہن بی بی آمنہ دے سنو تے انشاءاللہ کلے جے ٹھنڈ پے وے سے ایک واری ذرا ذوق نال آکھ سنو سبحان اللہ سبحان اللہ آؤں اے سونی محفل دے اندر آون والے او کملی والے محمد میلاد سنن والے او بی بی آمنہ پاک فرمیندی اے جڑے ویلے جمعہ دی فجر گلائی میں سلامان آباد رکھے اولاد
اٹھاونا پیا میں کو شب تا وی اٹھاونا پیا ہاں بوکیاں دے درے پانی بھرنا اپنے گھڑے دے اندر پانی بھر کے اپنے گھر دے اندر چاہ
سہیلیاں اپنے اپنے گھڑے دے اندر پانی پا کیتے نے ہن جے ویلے میری واری آئی اے میں ارادہ کیتے ماں خون کھیڑا بوکیاں دے درے پانی چھکاں جنہاں دی اکھاں دا معراج ہو گیا اے حضور دا میلاد سن کے تیرے اکھاں دی ویل بیٹھے نے دیو رب تواڈے ہنجواں نوں قبول فرماوے بی بی آمنا فرمے دی اج جے ویلے خون کھیڑن پیاں اج خون خود با خود چل پیا اے اج بوکیاں دے درے خود با خود پانی آندا پیا اے پیا چل رہے بی بی آمنا خاموش رہیے ہاں تے پھر غیبی تو آباد آ گئیے آمنا تے خاموش رامنے انہاں نوں جواب اسا دیونے انہاں نوں دسا دے کیا کل آمنا کلی آئی گئی اج ساڈے محمد نور جا تے آئی کیا بات ہے شاہ صاحب بی بی آمنا پاک سبحان اللہ میں دی میں کھڑا بھرے پانی دا ایمان اللہ سو حضور دا ذکر سنتا ہاں کھا کے سبحان اللہ ایمان دی علامت محبت دی علامت پیار دی بی بی آمنہ پاک فرمیندی کھڑا چاہ چلدی چلدی گھر وچ پہنچیاں پہلی رات گزریے رات دی ستیاں ہر رات کوئی نہ کوئی پیغمبر آوے آ کے میکو مبارک آنے پیغمبر آ کے مبارک آنے آمنہ دیکھو مبارک ہوئے تو ختم نبوت دے تاج پامن والے محمد دی اممہ والے جملہ دیتن تو جملہ میرا سایہ کا دیتے ادا حق نوے ادا کیتا تارے ختم نبوت زندہ باد زندہ باد تاج تارے ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ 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 بارک اللہ کیا کہو بی بی آمنہ پاک فرمیندی ہر رات کوئی نہ کوئی پیغمبر نبی رسول آوے آکے میں مبارک دے مبارک آمنہ تو پوری کائنات دے سردار محمد دی اماں بن گئی سبحان اللہ کئی آکے آکھے تو سراج منیر دی اماں بن گئی تو کئی آکے آکھے تو بے سہارے دے سہارے محمد دی اماں بن گئی سبحان اللہ تو در یتیم دی اماں بن گئی سبحان اللہ وادیے دو جہاں دی اماں بن گئی وقت نے کھا دے پلٹا بی بی آمنہ پاک فرمیندی میں بڑے بڑے مناظر دیکھے جنہاں دا محمد میرے وطن دے اندر آئے نا بی بی فرمیندی ہے میں کو پسینہ جو آندا ہاں نا میرے پسینے دے وچوں وی امبر تے کستوری دی خوشبو ہلے مارے سبحان اللہ اج وڈے تو وڈا ملک آیا بیٹھا ہوئے وڈے تو وڈا خان تے پیر آیا بیٹھا ہوئے وڈا مفتی آیا بیٹھا ہوئے ہن پسینہ جو ہوئے بندا نال نہیں بندا دے بوئے ہیں لیکن قربان ہو ونجا محمد دی اماں تے بی بی آمنہ پاک فرمیندی ہے ایویں جو من موہنا محمد اے میں جو ایویں تھوک مبارک لواب مبارک تلے جو سٹے نہیں ہم نا ہن لواب دے وچوں وی امبر تے کستوری دی خوشبو ہلے مارے سبحان اللہ بی آمنہ فرمیندی ہے کہ نہیں میں حضرت عبداللہ سنگھ دے وصال تو بعد کمرے تے بیٹھے ہاں موجی تھئی بیٹھے ہاں تھوڑی جی عبد المطلب سے کہیں میں کمرے دے اندر ہے نا کمرے دی رونق ہو رہی سبحان اللہ خوشبو آ دے ہلے عبد المطلب سنگھ دی اکھاں وچ آنسو آ گئے اعلان کرے نے اپنی نوہ تو او میری نوہ دی آمنہ بی بی کچھ خیال کرے ہاں کچھ لحاظ کرے ہاں میرے پتر عبداللہ دا وصال تھی گئے تے تو خوشبو آ دے ہلے لے لی پئی میرے کول خوشبو آ دے ہلے آندے پئے بی بی آمنہ پاک دے اکھاں وچ وے جاسو آ گئے آپ نے فرمایا عبد المطلب سہی سہرا کیونکہ ابے دے کہ مقام ہوندے ابے دی جگہ ہوندے فرمیندی ابا سہی ذرا دیکھو جڑن دا من موہنا محمد میرے وطن دے اندر آئے نا میں کو پتہ کہ نہیں خوشبواں دے ہلے کتھوں آندے رب پسینے وچ وی خوشبو پیدا فرما لی تے نواب وچ وی خوشبو پیدا سبحان اللہ بی بی آمنہ پاک فرمیندی وقت نے کھا دے پلٹا ربیع الاول شریف دا چاند چڑھ گیا ایتھے تے سبحان اللہ گج کے آخری چاہیے عاشقاں دی غزا ہے ربیع الاول شریف دا چن چڑھے تے سارے وڈے وی خوش ہوندے تے چھوٹے وی خوش ہوندے سبحان اللہ بی بی آمنہ پاک فرمیندی ربیع الاول شریف دا چن چڑھے پہلی ربیع الاول دوجی تریجی چوتھی پنجویں حتا کہ اج والی رات آ گئی باہ ربیع الاول شریف دی سبحان بی بی آمنہ پاک فرمیندی ہے جڑے ویلے 12 ربیع الاول شریف دی رات آئی ساری رات میری گزر
دی پئی اے تے انتظار دے اندر بیٹھیاں ذوق نال سننے محبت نال سننے بڑے پیار نال بیٹھے سن دے او بی بی آمنا پاک فرمیندی اے جڑے ویلے میں اپنی بھنی ٹوٹی سا حال بھنے ٹوٹے کمرے دے اندر بیٹھیاں انتظار بیٹھی کرے نیاں کوئی بی بی ہووے
چوکی دے یہ جرب لگو میں گل پوچھنا کی دے ماں ہن پتہ نہیں کہ رہی ہے جاں کجوس بندہ بیٹھے تے رئیس دئی دا نا سنتے سبحان اللہ نا گاوے اور ہاتھ اٹھا کے تا دے نعرے وے ذرا سونی دل دے کنا نال جرب لگو چوکی دے یہ ہے بی بی پوچھنا کی دس تیرا نا کیا ہے چوکی دئی دسے دیے میرا نا سکون جو ہے نا کچھ دیر جو گزری ہے جملہ ضائع نہیں کرنا آنکھ وچ آنکھ پانی ہے دل دے کنیکشن نال سننے بی بی آمنہ پاک فرمیندی کچھ دیر جو گزری ہے بلا اکھ جو کھلی ہے نا کیا نے دیا میری جھولی دے وچ بدر منیب دی آمد تھی چکی ہے سراج منیب دی آمد تھی چکی ہے سبحان اللہ بی بی آمنہ پاک فرمیندی جے سراج منیب دی آمد تھی نا تے ہن مختلف آوازاں پیا آمین حجت اللہ علی العالمین انہاں نے بھی آوازاں لکھیاں مشرق دے وچوں آوازاں مغرب دے وچوں آوازاں شمال دے وچوں جنوب دے وچوں زمین و آسمان دے وچوں آوازاں آنیاں پے تے مختلف آوازاں جنہاں دے وچوں صرف نو آوازاں میں سنا کے اپنی اختتام دی طرف ونجن چاہنا مگ گیا بیان مگ گئی تقریر جڑا ہن نو آوازاں سنن چاہندے دو ہی ہاتھ اٹھا کے آکھے سبحان اللہ بی بی آمنہ پاک فرمیندی ہے جن ویلے میری جھولی دے اندر سراج منیر دی آمد تھئی ہے بدر منیر دی آمد تھئی ہے تے کیا وعدہ پیان ہے پہلے رب دے قرآن گلے پوچھنے رب دا قرآن کیا پیا اعلان فرمیندے انا فرمیندے مطلب
ساری کائنات میرے محمد دے درد محتاج ہے بھلا اپنا